اللہ رب العالمین نے سورہ نور 18واں پارہ 55 نمبر آیا، اللہ رب العالمین نے ارشاد فرمایا وعد اللہ الذین آمنوا منکم وعملوا الصالحات، اللہ رب العالمین نے انہاں لوگاں نال وعدہ کیتا تواڈے وچوں جنہاں نے عاملوا الصالحات نیک اعمال کیتے، لَيَسْتَخْلِفَنَّهُمْ فِي الْأَرْضِ، کیڑی شے دا وعدہ کیتا؟ فرمایا اس چیز دا وعدہ کیتا اللہ رب العالمین نے کہ لَيَسْتَخْلِفَنَّهُمْ، لام بھی تاکید ہے اگے نون مشدد وہ بھی تاکید ہے اور معنی بندا پیا کہ ضرور بر ضرور فی الارض انہاں زمین وچ خلافت عطا فرمائے گا، ضرور بر ضرور انہاں زمین تے کیا عطا فرمائے گا؟ خلافت، کیویں؟ کما استخلف الذین من قبلہم، جی میں اللہ رب العالمین نے انہاں تو پہلے لوگاں نو خلافت کائنات تے عطا فرمائی، ٹھیک ہو گیا جی؟ فرمایا ولا یمکنن لہم دینہم الذی ارتضا لہم، فرمایا ولا یمکنن، اور ضرور بر ضرور یہ جڑا دین ہے نا یہ اس دین نو خلافت جما دے سی، جما تو مراد کے کائنات ادا دین اسلام دا قلعہ ٹھوک دے سن، مضبوط کر دے سن، او لوگ کہ جنن رب تعالی خلافت عطا فرمائے گا، سمجھ آئی؟ سمجھ آ رہی نہیں؟ وَلَا يُمَكِّنَنَّ لَهُمْ دِينَهُمْ، اور دین بھی کیڑا؟ اِتَدَا لَهُمْ، جیڑا رب العالمین نے دین تو آڈے واسطے پسند فرمایا، او اس دین دے پنجے ادیاں شاخاں کائنات زمین تے گاڑ دے سن، کوئی اسلام نو پھر ختم نہ کر سکسی، گاڑ دے سن۔ اگے چلو، فرمایا وَلَا يُبَدِّلَنَّهُمْ مِن بَعْدِ خَوْفِهِمْ اَمْنَا، فرمایا اللہ تعالیٰ ضرور بر ضرور وَلَا يُبَدِّلَنَّهُمْ، اوہ تاقیدہ لا کے پھر فرمایا اللہ ضرور تبدیل کرسی، مِن خَوْفِهِمْ انہاں دے خوف نو انہاں دے ڈر نو، امنا امن دے اندر، اللہ تعالیٰ ضرور بر ضرور انہاں دے خوف نو امن دے اندر تبدیل فرما دے سی۔ فرمایا یعبدوننی، او جڑے حسن نا خلیفے، یعبدوننی او میری عبادت کرے سن، میری عبادت کرے سن، لا یشرکو نبی شیعا، میرے نال کسے چیز نو بھی شریک نہ ٹھہرے سن۔ فرمایا یعبدوننی او میری عبادت کرسن جنن میں کائنات تے خلافت عطا کرسن، لا یشرکو نبی شیعا، کسی چیز نو بھی اللہ دا شریک نہ ٹھہرے سن۔ ہم سوچو رب جنہ دیا عبادت دیا گوائیاں اس ویلے دیا پہ دیندہ جس ویلے او خلیفہ بن سن، تے جس ویلے جناب صدیق خلیفہ بنے یا جناب عمر بنے یا جناب عثمان بنے یا جناب علی المرتضی بنے، کیا اس وقت حضور آئے؟ آپ پردہ فرما چکے آئے، تو ہم ایک دلیلے بھی دن دن دیو جی بس دلے حضور پردہ کیتا تھا پچھوں وہ بدل گئے، رب تعالیٰ پہ فرمیندہ نہیں، انہاں بدلنا کوئی نہیں، خلیفہ بان کے بھی انہاں میری عبادت کرنی، لا یشرکون بھی شیعہ، اور کسے چیز کو بھی میرے نال شریک نہ ٹھہرا سن۔ اگلی گل قرآن مجید دی آیت، فرمایا وَمَن كَفَرَ بَعْدَ ذَلِكَ، فرمایا جڑا اس کو بعد وات انکار کرے سی، فَأُولَائِكَ هُمُ الْفَاسِقُونَ، تو او لوگ مومن یا مومن نہ ہو سن، او نافرمان ہو سن، او فاسق ہو سن، جڑے وات بھی انکار کرے سن اس تو بعد، یعنی میں رب دس دوی پیان بخلیفہ میں آپ بنیندہ انہیں، خلیفہ میں آپ بنیندہ، تو جڑا واتویس تو بعد آکسی بھی نہیں یہ نہیں تے پہلا کون تے دو جاتے ایک تے اوکے تے او تجیبت حضور تو بعد پھر گئے، فرمایا وَمَن كَفَرَ بَعْدَ ذَلِكَ، جس اس تو بعد کیتا انکار، فَأُولَائِكَ هُمُ الْفَاسِقُونَ، وہ فاسقندو بچوز، یہ رب العالمین دا فیصلہ ہے۔